اللهم صل وليك الحسن صلواتك عليه وعلى آله في هذه الساعة كل ساعة واليوم وآخره قائما وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقك وتمتعه فيها طويلا یا رب محمد والے محمد یا کاشف الکرب وجہ الحسین علیہ السلام اکشف کربی بحق عقیق الحسین علیہ السلام ربینی مغلوبا فانتصر بحق دم الحسین علیہ السلام بحق امیر المومنین علی بن ابی طالب علیہ السلام بحق پاک سیدہ فاطمہ الزہرا سیدۃ النساء العالمین خاندان زہرا سے مل کے باوز بلند صلوات اللہم صلی اللہ مجلس پاک کی روحانیت اور مقبولیت کی خاطر ایک مرتبہ پھر باوز بلند صلوات پڑھو اللہم صلی اللہ محمد وجل فرج آل محمد جس مقام تے بھی صفحہ اعلیٰ بچھایا جاوے اس مقام تے ذکر دے وارث تشریف فرما ہوندے جنہیں جنہیں بندیاں دا ایمان اور عقیدہ ہے کہ نہ صفائیں ذکر دیوارس موجود ہے انہوں نے آمد استقبال دی خاطر سر جھکا کے ختم کر کے باواز بلند صلوات اللہم صلی علی محمد وآل محمد وجل فرج آل محمد دعائے عالمین دا خالق تو سمومنین دا قدم قدم تے جڑ کے آیا کروڑ ہاں ویتر پڑھن والے پہلے بھی پڑھ گئے بعد بھی پڑھ سن مالک تمام دیاں نوکریاں حاضریاں میں حقیق سمیت اپنے بارگاہ توحید عبادت شمار فرمائے آمین آخنا بہت بڑی عبادت ہے دعا کسی بھی مقام تے منگائی جا رہی ہوئے بندہ آمین نہ کہ تے رحمان فرمائے فرشتیوں دیاں نمازاں چاہ کے تے منہ تے مارو اس میں اس قابل نہیں سمجھا جو میں عطا کرنے والی سا توڑے جریاں دی زیارت ہو گئی حکم دی تعمیل ہو گئی حاضری مقصد کوئی منوانا مقصد نہیں توڑیاں دعاؤں دی خاطر چند منٹ دی حاضری دعا ہے آمین دا خالق بانی آندہ فرش عذا بچھایا مالک قبول اور منظور پیروال گرد و نواز تو جتنے عزادار دور نزدیک تو کیا ہے مالک جتنیاں پریشانیاں جتنیاں ننیاں مشکلات تیر مالک آسان فرما میرا مالک صدقہ محمد و آل محمد اس پاک ذکر دا جتھے جتھے بھی علی ولی اللہ پڑھن والے مشکل حالات میں زندگی در گزر کر مالک ننیاں مشکلات آسان فرما میرا مالک پاک ذکر دا صدقہ جتھے جتھے بھی کوئی انسان مظلوم ہے امام حسین بادشاہ دی مظلومیت دا واسطہ میرا مالک مظلومہ دی مدد فرما ظالمین نے انس تو نابود فرما ساڑھے حقیقی وارث حجت دوران آخر و زمان حجاب اللہ قدرت اللہ منتقیم آل یاسین دا جلد از جلد ظہور فرما دعاؤں دی قبولیت دی خاطر مل کے باواز بلند صلوات پڑھو اللہم صلی علی محمد وآل محمد وجل فرج آل محمد ڈھیر سارے بیٹھے ہو کوئی تھوڑے نہیں یقیناً صبح دی مجلس شروع ہوئی ہے تھک جانا بشری تقاضا ہے لیکن میں درود انہاں تے پڑھن دا آخر جنہاں تے نہ صرف فرشتے نہ صرف انسان بلکہ خود رحمان بھی درود پڑھتے ٹائم ہو رہی لیکن کیونکہ بھائی اور نال تعلق ہے حکم دی تعمیل ہو گئی جڑا ہونا آنکھے کے مطابق ہی ہو گئی تو جتنے بیٹھے ہو سارے رل کی عبادت کریے بارہویں آقا دی آمد و صحت و سلامتی کی خاطر ایک مرتبہ پھر درود پڑھو تو میں اپنی نوکری کا آغاز کرتا اللہم صلی اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سونی صلوات الحمدللہ
والعاقبۃ للمتقین وجنۃ للمواحدین صلوات صاحب تاج والوراء والبراق والعلم اسمه مرفوعا منقوشا في اللوح والقلم احمد المصطفى حسنین دے نانے تے سونی صلوات والصلاة والسلام على حسین الغریب بلا علی دیاں دنیا راضی ہو ادا نہ ہی مجلس حسین ہے جتنے میں ہائے کر دیتی علی دیاں دنیا توڑے تے راضی ہو کون غریب ہے کیویں غریب ہے جتنے عزادار شامل ہو گئے ہو سمجھا کے پڑھنا چاہنا جو کون غریب ہے کیویں غریب ہے والصلاة والسلام علی حسین الغریب بلا علی دیاں دنیا راضی ماں حسین بھی راضی بسم اللہ ماں حسین بھی توڑے دے راضی ہوئے مالکان دے بہت ہی عزتدار اور شریف مدافعان شریف لے آئے منظور نظر مدافعان انہوں نے موجودگی جو میں جملے آکھنا چاہنا تاکہ سارے عزادار رل کے عبادت کر لگی ضروری نہیں جو پنڈال بھریا ہوئے تھے پنڈال کھڑا ہو کے ماتم کرے تھے تاہی مجلس ہوندگی نہیں توڑے جو ایک عزادار بھی ہائی کر دی تھی میرا پڑھن دا مقصد پورا ہو جانا ہے کرانا لیندے بھی پورا جتنے عزادار شامل ہو گئے ہو علی دیاں دیاں توڑے تیرازی ہو کون غریب ہے او مظلوم دے غربت دے روڑا لے امیر وال دے گرد نوا دعائیں عزاداراں کائنات دا پہلا غریب حسین ہے جنیاں اکھا دے دیاں لوگ ایدی مان مارے ایدی دیشا علی دیاں راضی ہو میں لکھواری آکھا دیاں دے پردے ہوں جتنے لکھواری آکھا عزادار ہوں کائنات دا پہلا غریب حسین ہے جنیاں اکھا دے دیاں لوگ ایدی مان مارے ایدی دین مارے ماں حسین کی طرح راضی ہو میرا دل ہے جتوں علامہ صاحب نے چھوڑے تو میں ابتدا مسائب دی کر دینا میں پیادہ زندان دے دارتے کھڑا رات روگے پیادہ ہے سجا دے آدھا کیڑی گل ہے سیدہ دے مار بہن گئے آیا زندان دے وچوا گروان میری امداد شاباش دیاں دے پردے ہونے بہنوں دے پردے ہونے جتنے زیادہ شامل ہو گئے ہو اپنے دکھاں کدا نہ رہو تساں دا صبح دی مجلس شروع ہوئی ہے پانی پہ روندے ہو اور پھر آواز دے زداروں میں وہ زدار دا ذکر شروع کیتا ہے جڑا پانی نہیں 40 سال رات رونا ہے بازار ونجیا رات رویا دربار ونجیا رات رویا کہ جوان دی مسئلہ دی ویکھیا رات رویا ہویا کیا امام سجاد زندان دا دروازہ ہے بہن دا میت سامنے منظر کیڑا میں پیادہ زندان دے در تے کھڑا رات رو کے
پیادہ سجادے سیدہ دا کری گل سیدہ دا مار بہن گئی آئے زندان دے وچوا گروان میری امداد بندہ ویکھنے جڑا ہوئے شیعہ دے کیویں آئے نہ نکلے عزاداروں سے لے قاتل ہس کے آدین سجاد تیری کیڑی امداد کریے امام سجاد کڑیاں لے ہاتھ ودا کے گل کیڑی کیتی ہے سیدہ دے شاباش یار علی دیا دیا راضی لکھ وری آکھا میں نو کرا بابا لکھ وری آکھا تائیں تو میں پیادا زندان دے در تے کھڑا رات روکے پیادا سجاد سیدہ دا کیڑی گل سیدہ دا مار بہن گئی اور زندان دے وچوا گروان میری مداد میں سیدہ مجلس حسین جو نیچا کے دعا پہ کردہ میرے اللہ شالا قیدی بین پردیس چنہ مرے اگلی دعا بھائیدار میں مانگ دینا میرے اللہ شالا پیو دے قاتلہ دے شہر جبین نہ مرے شاباش یار علی دیا دیا راضی عمر میں لکھ وری آقا قاتل ہستے آئے نا آج این سجاد تیری بہن جو مار گئی ہے وہ تیری کیڑی مدار کریے امام سجاد پہلے تو زیادہ رات ودی تے قاتلہ لے پاسے کہ گل کیڑی کیتی ہے سیدہ دے میں چاوڑ میاں معصومہ دا پہ کر دے ہو بھلا ہوئے جڑے آئے پہ کر دے ہو میں بہن دے دفعہ دیاں لی دیاں توڑی سونی مکان قبول اور منظور فرماون بس کوئی فضائل اللہ باللہ نہیں میرے بعد مالکن دے بہت عزت علی مدافعان بلکہ جنہ کو وسا آپ سکھ دے ہیں وہ تشریف فرمانے مالک انہ دے زندگی دراز فرماوے بزرگوں بھائیوں جتنے شیعہ بیٹھے ہو جتنے سنی بیٹھے ہو میں دعا مانگدا ہوں تواڈی ہائے آمین دی شکل جو ہوے سی جے تسی ہائے کر دیتی مالک جن دیاں دتیاں نہیں انشاءاللہ دنیا دے دکھ نہ ویکھے بھلا ہوئے جنہ ہائے کیتی ماں حسین بھی تواڈے تے راضی ہوئے 2-4 منٹ دی تمہید اودے بعد ایک وین پڑھ کے ممبر کی بلا دے حوالے میں کہ مالک جنہوں نے دھیاں دیتیاں نہیں انہوں نے دھیاں دے دکھ نہ دے میں دھیاں لے میں نہیں جانتا کتنے دھیاں لے بیٹھے ہو لیکن 70 دے بعد میں پتہ لگ جانا ہے کیڑا کیڑا گھر ہے جدے گھر دھی ہے تے انہوں دھی دی عزت دا پتہ ہے کسے بھی شریف دے گھر جدن دھی جم دیئے نا کہ وہ دھی دی وجہ تو پریشان نہیں ہوندہ کیوں کیونکہ نبی فرما کے گئے رحمت ہے ہر مسلمان جانتا ہے چاہے شیعہ ہوئے چاہے سنی ہوئے انہوں پتہ ہوندہ ہے جو دھی رحمت نبی فرمایا ہے پھر جمدی دھی تے پریشان انسان کیوں ہوندہ ہے یہ توڑے عقیدیاں دی صحیح ترجمانی کر رہے ہوں تے پھر توڑی آئے نکلنی چاہیے جمدی دھی تے جڑا مسلمان پریشان ہوندہ ہے دھی دیاں مقدرہ تو پریشان ہوندہ ہے انشاءاللہ نصیبہ لی ہوئے انشاءاللہ بختہ لی ہوئے مالک جنہوں نے دھیاں دیتیاں نہیں اسے ذکر دا صدقہ انہوں نے مقدر نیک کری مالک انہوں نے نصیب چنگی کری مظلوم دی غربت تے روان آلے ہوں 3 ایسے عرشاں دے سردار جنہوں نے دھیاں جنگلہ چرول گئیاں میں پڑھیا تسا سنیا میں مطمئن ہو کے پڑھیا تسا بڑا مطمئن ہو کے سنیا میرا پڑھنا سوکھا توڑا سننا سوکھا لیکن جنہ دیاں رلیاں پتہ انہوں نے او مظلوم دی غربت تے روان آلے ہوں 3 جنت دے ایسے سردار جنہ دیاں
जंगलों च रुल गई। हाय कर सकते हो तो हाय करे, जे मातम कर सकते हो तो मातम करे। मैं जुमला फिर पढ़ देना, मैं आदा त्रै जन्नत दे सरदार जिन्होंने धियां बहुत प्यारियां हैं, लेकिन जुमला जो मैं समझा ना सका मेरे पढ़न का फायदा कोई नहीं। मैं ये जुमले पढ़ता पाया पिछली मजलिस किबला सजाद हुसैन चमारी वाले उन्हें जुमला आखे, उन्हें आखे ये वो त्रै सरदार हैं जिन्हों धियां आप मंगिया हैं। मजलूम दी गुरबत रहने वाले पहले सरदार का नाम नबियां दे सुल्तान अहमद मुस्तफा पाक नबी, नबियां दे सुल्तान दी धी जड़ी पाक नबी दे टुर वंजण दे बाद इतना रुनी, इतना मुसलमाना सताया जो बाबे दी कबर दे आ गया दी बाबा दुआ मंग शाला दी मर वजी। शाबाश शाबाश जेड़े मातम पे कर दे मातम कबूल होवे। हाथ सीने ते मार लेने नाल बंदे दी शान च फर्क नहीं आता, सवाब मिल जाता है। ओ मजलूम दी गुरबत ते रोण वाले किस्से दी भी धी होवे अपने माशरे च निगाह करो, कोई भी प्यो होवे किसे भी जाते होवे, अज तक मैं नहीं वेख्या किसे दी धी प्यो दे कोल आके आखे बाबा दुआ कर शाला धी मर जावे। कायनात तुहाडा ते मेरा नबी ओ मजलूम है जिंदी धी कबर ते आके आदी बाबा दुआ कर शाला धी मर वंजे। तुसां 1400 साल दे बाद अज सुन के हाय पे कर दे हो, के समझदे हो नबी चुप कर गए हुसन? हौले हौले कबर चो आवाज आंदी मेरी धी गुजरे न पौने 3 महीने ते तुसां पे मंगदे हो मौत दी दुआ क्यों? उच्चा रुनी ते कबर नु हां ना लग गया दी बाबा किवें ना मौत दी दुआ मंगा, तेरा दरबार आई 4 घंटे मैं खलोती रहियां। शाबाश शाबाश भाई अली दियां दियां राजी होवन, इदा नाम मजलिस हुसैन है। ओ मजलूम दी गुरबत रोण वाले दूसरा सरदार अली बादशाह, अली बादशाह। मैं तो पढ़े तुस सुने, मैं बड़ा मुतमिन होके पढ़े है। थोड़े बंदियां ने हाय की सरदार होवे जन्नत दा ते किवें हो सकता है उहदी धी रुल जावे। लेकिन जुमला मैं पढ़ देना आजादारों इंदी धी अली बादशाह दी इंज रुली जो 36 बाजारां च 36 शहरां च बाबे दी विलायत बचाने जदन उजड़ के वली ना वापस उस वेले मां दी कबर ते जान के आदी अम्मा पायरा तू सहाबियां दे दरबार गई है, मैं शराबियां दे दरबार गई हां। अम्मा जदन तू गई है तेरे हाथ आजाद हैं, मेरे हाथ बधे हुए हैं। वाह भाई वाह, वाह भाई वाह, अली की धी राजी होवे। मैं तो सैयदा दुआ ही दे सकदा। ओ मजलूम दी गुरबत ते रोण वाले मां ते धी दा अजीब जिहा मुकद्दर। मां दा भिरा कोई नहीं, धी दे 18 भिरा आए। पता नहीं कितने बंदे जेड़े जुमला समझ के हाय कर सकते जिन्दा भिरा कोई नहीं, लोगों घर आके मारे हाय कर सकते हो ते हाय थोड़ी निकलनी चाहिए। अजादारों कदा अज तक मिंबर हुसैन तो खड़ा होकर मैं दावा नहीं किया जो अजादार दे आंसुआं दा जामिन मैं, आंसुआं दा जामिन मैं नहीं, आंसुआं दी जामिन होए जेड़ी 36 शहरां च रो रो के आदी मुसलमानों चादर देओ मैं नबी दी धियां। शाबाश भाई अली दियां धियां नौकरां बाबा लख वारी आखा रो रो के आदी चादर देओ मैं नबी दी धियां। अज भी तुसां ऐसा ने कोयटा हुण थोड़े दिहाड़े पहले जिहड़ा होया तुसां आप जानदे हो उन्हां दा जुर्म के है। उन्हां दा जुर्म फकत इतना ही भाई गजनफर, उन्हां दा जुर्म यह है जो अली बादशाह नूं मनण वाले हैं, मुहिबां नूं मौला दे। तुसां आप सोचो अली दे मुहिबां दा अज भी ये हाल दुनिया पे करदी जिहड़ा अली नूं मनदा ओहदा सर जुदा कर देंदे ने ते जिहड़ियां डायरेक्ट अली दियां धियां अली दे दुश्मनां दे शहर च आईयां हुसैन। इंजी मैं पढ़ सकदा नेमल बदल मेरे कोल जुमला कोई नहीं। ओ मजलूम दी गुरबत रोण वाले अली दी धी नूं मुसलमाना ओ मारिया। तीसरी धी हुसैन बादशाह दी जख्मी करना वाली धी, ओ धी जड़ी हुसैन बादशाह आप मनता नाल मंगी। मजलूम दी गुरबत रोण वाले बस मुकामां ते वहण शुरू करा। अजादारों उत्थे आ गई जिथे आवन दे लायक नहीं। थोड़े बंदे जिन्हें हाय की है शायद मैं जुमला समझा नहीं सकिया, अपनी अखा नालों जिंदान 2 दफा देख के आया। ओ मजलूम दी गुरबत रोण वाले उत्थे आ गई जिथे आवन दे लायक नहीं। मैं पढ़िया जिस वेले इस बेगैरत अली दियां धियां नूं इत्थे कैद कराने वास्ते भेजिया है ना, ते जदों काफिला तौहीद जिस वेले अंदर दाखिल होण लगा कारवाने तौहीद, उस वेले इमाम सज्जाद वेखे ते सब पुर बिच्छू इत्थों निकलदे पे हन। दरवाजे ते इमाम
سجاد رات رننا تے پھپھی آلی وے کیا دی سجاد بچڑا رات کیوں بدی ہے رننے تے رو کیا دے اما رہا نہیں تے اور کیا کرا پھپھی رنی تے رو کیا دی سجاد کے بن گئی فرمایا اما ساپ اور بچھو باہر نکل کے پیا دے نیوی سو جاتا تا نانے دی امت نو سو جاتا بھلا ہوئے ماتم کرانا لے بھلا ہوئے جڑے آئے نو کرا بابا نہ خبر یا کا رننے تے رو کیا دے نما ساپ اور بچھو حیا کر کے باہر پہ نکل دے نا آدھے پہ نیوی سنجاتا بھلا ہوگی جوانیاں مانے میں لکھم ریا کھا او مظلوم دی غربت میں رونا لے اتنے وین کرنے جو شام دی نگری نو دلدل آنا ایک کمینے اپنے بستریاں تے آرام نال ستے ہوں گیا انہاں پھر امام سجاد نو بلایا سجاد اے بچی کون ہے جڑی بابا بابا کر کے رو دی امام فرمایا میرے درداں دی بھائی والے آدھن سجاد کیوں رو دیئے پتہ نہیں کیڑا ہوئے جڑا دھی آلہ ہو کے بھی میرے جملے تے آئے نہ کر سکے او مظلوم دی غربت تے رونا لے جے مانگ سکتے ہیں تے دھی دا مقدر صفے حسین تے بے کے حسین دی دھی دا صدقہ منگی او مظلوم دی غربت تے رونا لے رنن امام سجاد تے رو گیا دن کمینہ حیا کر جن دے سامنے بابا 13 ضربہ نال گسدا رہا ہوئے اس رونا نہیں تے اور کیا کرنا ہے آدن کوئی چپ کراؤن دا طریقہ امام فرمایا ہے آدن کیڑا طریقہ امام فرمایا جن روندیے ان دا سر دیو سر دا نام آیا ہے ایک امینہ تقت بے کیا دے سجاد کے زمانتے جو بچی بابے دا سر بے کے چپ کر ویسی امام فرمایا او کمینہ حیا کر دی پیو دا کٹے ہو یا سر بے کے زندہ رہنا ہے تے رو نہ میری بہن ہو سی نہ میری بہن ہو سی انہاں جس حالت سر پہنچایا ہے وہ حالت کچھ ہو رہی او مظلوم دی غربت تے رونا لے او دب نال پڑھندا دیاں اگلا جملہ توڑیاں جھولیاں تک پہنچاواں جس حالت جنہ سر پہنچایا ہے نا وہ حالت کچھ ہو رہی لیکن جی میں مظلوم بابے دا سر امام سجاد چاہیا ہے نا کڑیاں لے ریل ہوتے قرآن نے ناطق دا سر چاہ کے ٹر پہ مظلوم کربلا دی پاک دا وارث امام سجاد زندان دے باروں جس میں لے آئے تے ایویں بلا تشبیہ ہتھاں تے آئی بابے دا سر تو سا اتنا سونا سنی ہے تے پھر میرا دل آتا ہے میں جملہ چھوڑا نہیں جین چایا ہوئے ہے اودیاں اکھاں چوراتے جن چایا ہوئے ہے اودیاں رگاں چوراتے آئے کر سکو تے پھر اگلی سترات دے ناداداروں جن دوئے پیو پتر ملن پہ ویندے نا اودیاں کنہ چوراتے مظلوم کربلا دیاں کٹیاں رگاں چو آواز آنی السلام علیکہ یا بنی الاسیر مظلوم کربلا دیاں آواز او پیرو والا لیا میں تشریح کر دینا تاکہ سارے عزادار سمجھ جاویں مظلوم کربلا دیاں آواز بیان دیاں او سجاد بچڑا میرا سلام ہوئی مظلوم کربلا لے پاس رے کے امام سجاد آدن بابا علیکہ سلام میرا بھی سلام ہوئی جدن سلام دا جواب دیتا اسلے مظلوم کربلا دیاں آنکھاں کھلیں اولے اولے آواز آدھیں سجاد بچڑا 24 سالہ دی عمر داڑھی چٹی ہو گئی ہے داڑھی چٹی ہوئے نام آیا امام سجاد دی رات ودی تیرو کیا دن بابا تو سوی امام مومن انصاف نال دسو بابا تواڈی وی تے کربلا داویاں لے دیہڑے چٹی ہوئی آئی حسین نے تیرو کیا دن بچڑا میری ادن چٹی ہوئی آئی جدن اکبر دے سینے جو برچی چکی آئی برچی دا نام آیا ہے نہ صداوی او بندہ شیعہ جڑا آئے نہیں کر سکدا اچھا رنن امام سجاد تیرو کیا دن بابا سوکا آئے برچی چکنا اوکا آئے ماما دے نال کدیے سبادار سیدہ دے بابا میری ادن چٹی ہوئی آئی جدن شرابی نال شاباش کر لو مادم علی نے دیدہ لکھوری آکھا اچھارن امام سجاد رو رو کے پیادن بابا کیویں نہ چٹی ہوئے ڈٹھی ماٹر دی بے غیرت آوے تے پہلی واری باجر دادے او ڈٹھا مادہ برکا آئے نیزے تیوا گئیے داڑھی رنگ بدلائے امام سجاد نوکرہ بابا نہ خبری آکھا مادم قبول ہوئے جڑے حلقے دے مادمی بیٹھے ہو سارے سر دا پرسا کرو تے میں اگلا وین پڑھ دا اچھا
سجاد آدن بابا کیویں نہ چٹی ہوئے آؤ ڈٹھی ماں ٹر دی آؤ بیلے وچ وہ پہلی واری بعد اور داد ڈٹھا ماں دا برکا آئے نیزے تے وا گئیے